لایا آنے نا بعض اوقات چور کچھ نہ کچھ نشان چھوڑوے نا انہاں کمیز تا خون نال بھر گئی دی لیکن ایک گل ذہن چو نکل گئی نہیں بھئی اساں کو پار چھڑ بھی چھڑاں اے ذہن چو نکل گئی نا تا نبی جب تکیا ہونا کیا میں بڑا حیران ہاں کہ سارا پتر میرا کھا گیا پگیاڑ ظاہر ایک کمیز لا استکھا داسنا خون نال جے بری وئی اگر پہلے لتھی بھی ہویا تو کمیز نال تا خون نہ ہے نا ظاہر کسی درندے کھا دی کمیز لا اس نے میرے پترے تو وچوں پورا میرا پتر کھا گیا لیکن کمیز اسے نہ اسی طرح خون لگا ہویا لیکن پھٹی کوئی نہیں کوئی ٹک نہیں لگا کسی درندے نے دند کوئی نہیں لگا بہت کوئی سیانا بیڑیا ہویا ہائے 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 اللہ دے نبی نے کیا بچیو تو دے دل دا بہانے پر بس جو تساں ارادہ کیتا ہے سوچئے کر گزریو ہن گل میری ہے تے بس میں یعقوب دا تے صبر ہی ہوے گا میں ادوں تیکر صبر کرانگا بولاں گا نہیں جدوں تیکر میرے اللہ دی طرفوں کوئی حکم نہ آ جائے اللہ تعالیٰ نے کیا خبردار اگر ایمان والی ہو تے ان اللہ مع الصابرین غم نہ کریو اللہ صبر والیاں دے نالے صبر والیاں دے نالے میرے ویرو رات گزری اللہ دے نبی نے اپنے پتران المعاملہ منقطع کیتا کئی دنہ تیکر حضرت یعقوب اپنے پتر دی جدائی وچ تنہا روندے رہے عرض کردے نے مولا میرا صبر ہی ہے ادو تیکر جدو تیکر کوئی رات تو نہ وکھاویں رات گزری دن چڑھیا پھرا بھی مڑ کے اسے جنگل میں چاہے پتہ کریے زندہ ہے کہ نہیں اگے آئے تے کوئی جناب سوداگر رات تو گزرے نے پانی دی تلاش واسطے انہاں لوٹا کھو وچ لمکایا نیچیوں اللہ دے نبی نے لوٹا پکڑ لیتا وزنی زیادہ وے کھینچدا اتے لے کے مسافر آیا قریب آیا ویکھیا لوٹے نال ایک بڑی پیاری صورت والا بچے نال والے سوداگراں نوں آواز دیندا ہے اوئے جلدی دوڑ کے آؤ کوئی جناب ایک غلام مل گیا وے بڑی پیاری صورت والے ادھروں بھرا بھی آ گئے انہاں کیا ساڈا نٹھا ہویا غلام ہے پر ساڈے کم دا تے ہے نہیں اگر تسی لینا چاہندی ہو لے لو پر ہنج نہیں دیاں گے ادھی عوض کچھ دے دیو ایک بھرا بولیا چلو کم ہو گیا وے بھرا بھی بچ گیا تے سوداگر دور لے جان گے جان چھٹ جائے گی سوداگراں نے کچھ جناب پیسے دے دیتے حضرت یوسف نو لے کے چلے گئے مصر دے بازار وچ جا کے رکھ دیتا قدرتی آواز آئی میرے نبی اجے امتحان اگے بڑا وڈا وے بولی لگ گئی ہے کوئی یوسف نو خریدن والا ہاں مگر ادھر ویکھو نا بالکل انج نہیں کہ کوئی نکا بچہ یوسف بولن والے سن جان دے نے پر اللہ دی طرف حکم نبی بولنا نہیں اجے صبر کرنے یوسف نہیں پیا بولدا میں کون ہاں میں کدا پتر ہاں میں کدھروں آیا ہاں اجے نبی چپے اللہ دے حکم نال صبر پیا کر دے بولی لگ گئی ہے ادھروں بھی خریدار ادھروں بھی خریدار ادھروں بھی خریدار میرے ویرو انہاں خریداراں وچ ایک بڈڑی مائی ہے سوتر دی اٹی لے کے لین وچ لگی ہوئی ہے کسے نے کیا نہیں چلیے اماں اتھے عزیز مصر دا خزانہ بھی آیا بھی تو کدوں خرید سکنی ہے مائی کہندی ہے اوے سنگیا اوے بچیا او بھائیا میں جاننی ہاں میں خرید نہیں سکدی کمزور ہاں پر میرا دل کر دے جے کدے خریداراں نو بلایا جائے آواز دتی جائے تک نئے بچہ کیدا سونا میں کیدی پیاری صورت والا وے اور تے کچھ نہیں کم از کم سونے دے خریداراں وچ میرا نام بھی آئے گا اللہ اکبر سبحان اللہ بڑے بڑے
خریدار